النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، حسب سابق اس سال بھی حاجی صاحبونا دے ڈیرے تے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اساں سارے احباب نو اللہ نے مل بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، الحمدللہ۔ میں دعا گو ہاں کہ رب العالمین حاجی صاحبونا دا اے انتظام و انصرام، تساں دوستاں دی تشریف آوری، ساری حاضری مل بیٹھ کے بیان کرنا سننا اپنی رضا واسطے قبول فرما کے ساری بخشش اور نجات دا ذریعہ بناوے۔ جرے حضرت لقمان حکیم دا ذکر قرآن مجید دی ایک مستقل صورت دے اندر ہے، اے ایک سردار دے پہلے غلام ہن۔ مالک نے ایک بکری انہاں دے حوالے کی تھی کہ اس بکری نو ذبح کر کے اس بکری دے اندر جری اعلیٰ ترین شے ہوئے او پلیٹ وچ رکھ کے تے میرے سامنے پیش کرو۔ حضرت لقمان حکیم نے بکری ذبح کی تھی، صاف کرن تو بعد پلیٹ دے اندر بکری دا دل اور بکری دی زبان رکھ کے مالک دے سامنے پیش کر رہی تھی کہ اس جسم دے اندر اے دو چیزاں ایسیاں کہ جیریاں اعلیٰ ترین ہن، انہاں تو اعلیٰ چیزاں پورے اس جسم دے اندر ہور اللہ نہیں بڑھائیں۔ کچھ دن گزرے، مالک نے ایک ہور بکری حضرت لقمان حکیم دے حوالے کی تھی۔ اس بکری نو ذبح کر کے اس دے جسم دے اندر جریاں سب تو کم تر اور گھٹیا اور بریاں چیزاں ہوئن او پلیٹ دے اندر رکھ کے میرے سامنے پیش کرنیاں۔ حضرت لقمان نے بکری ذبح کی تھی، صاف کرن تو بعد بکری دا دل اور بکری دی زبان پلیٹ وچ رکھ کے تے مالک دے سامنے پیش کر چھوڑی۔ مالک بڑا حیران ہویا کہ اعلیٰ ترین چیزاں اگر میں جسم دیاں منگیاں تا دل تے زبان، اور بد ترین چیزاں اگر اس وجود دیاں منگیاں تا دل تے زبان، اس دے اندر راز کیا ہے؟ لقمان حکیم دانا جواب دیتا، مالک اگر دل تے زبان ٹھیک ہوئن انہاں دے نال دی اعلیٰ ترین شے وجود دے اندر کوئی نہیں، تے دل تے زبان اگر رستے تو ہٹ ونین تا انہاں دے نال دی بدترین شے بھی پورے وجود دے اندر اور کوئی نہیں۔
جرا مسئلہ میں شروع کر لگا اس دا تعلق بھی دل نال ہے اور تعلق ہے زبان نال. اتنے جو مسئلے سن دے رہے ہو ایک سوکھا جائے سوال دا جواب تڑے ہو. ایمان انسان دے وجود دے اندر کیری جاتے ہوں دے ڈھلا ڈھلا جواب آیا چاس نہیں ہے. سوال تو بڑا سوکھا ہے کتا ہوں دے ایمان دا مرکز اللہ نے دل بنایا. تو سہوں دوست اے چاندے ہو کہ سادہ ایمان ڈنگا راوے یا سدھا راوے نہیں. جرے سدھا چاندن او بولن بس سارا تو میں نہ سننا چاہتا جنہوں اے چاہیے کہ ایمان سدھا راوے ڈنگا نہ ہوئے. ایمان ڈنگا راوے یا سدھا راوے. او ہن حدیث پاک سنو. قال النبی صلی اللہ علیہ وسلم لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه. رواہ احمد. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے انسان دا ایمان سدھا نہیں رہ سکتا جے تونی جیرے دل ایمان ہے دل سدھا نہ ہوئے. انسان دا دل ڈنگا ہویا تا ایمان ڈنگا ہو گیا. اگر انسان دا دل سدھا رسی تا دل دے اندر جیری ایمان دی دولت ہے ایمان دی دولت بھی سدھی رامنی ہے. لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه. ایمان بندے دا سدھا تارا سی جو بندے دا دل سدھا ہوئے. اور میرے دل دے بارے تساں بھی نہیں جان دے تے تھوڑے دلوں دے بارے میں بھی نہ جان دا. اچھا اللہ دا نا گھرنے دلوں دے حال نو جانن والا صرف کونے. اچھا زبان دے تالے کھولو نہ سارے دو دلوں دے حال جانن والا کونے. کہرے بندے دا دل سدھا ہے کہرے بندے دا دل لنگے ہے اے تا اللہ تو بغیر کوئی نہیں جاندہ. دل سدھا ہویا تا ایمان سدھا ہے جے دل ڈنگا ہویا تا ایمان لنگے ہے. تے جنت ملنی ہے تا جس ویلے بندے دا ایمان سدھا ہویا. ڈنگے ایمان رکھن والے بندے نو اللہ جنت محروم رکھنے ہے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کی میں پتہ جلسی کہ بندے دا دل سدھا ہے یا سدھا نہیں ایمان سدھا ہے یا سدھا نہیں. کیونکہ دلان دے حال تے دلان دی کیفیت اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. رب العالمین دلا ریب کی تام دانداز فرمایا انہو علیم بذات الصدور. دلان دے حال اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. کی میں پتہ لگ سی دل سدھا ہے کی میں پتہ لگ سی دل ڈنگا ہے. دل سدھا دا ایمان سدھا دل ڈنگا دا ایمان ڈنگا. کوئی پہچانتا ہوئے نا مسعود خان دل کہتا سدھا ہے تو اللہ تو بغیر پتہ ہی کہنو نہیں. قربان منیا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی زبان تو آم صلی اللہ علیہ وسلم میں یاد لسا گئن کہ بندے دا دل لنگا تے سدھا چک کرنا ہوئے تا میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دنو ترکڑی عطا کرنا. میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دنو کسوٹینے نا میں یار دے پیمانہ ڈسے نا. کہرے بندے دا دل سدھا ہے دا ایمان سدھا سا کہرے بندے دا دل ڈنگے ہے دا ایمان ننگے ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه ولا يستقيم قلبه حتى يستقيم لسانه أو كما قال النبي صلى الله عليه وسلم. آپ نے فرمایا ہے جے بندے دا دل چکرنا ہونے ہے سدھا دل لے یا ننگا دل لے ہے اس بندے دی زبان نو چکر گھنوا. جے زبان
زبان بندے دی سدھی ہے تا دل بھی سدھا ہے تے ایمان بھی سدھا ہے زبان نو تا چیک کر سکتے ہیں کیرے بندے دی زبان سدھی ہے تے کیرے بندے دی زبان ننگی ہے یہ زبان سدھی ہے خالق دے معاملے وچ اس بندے دا دل بھی سدھا ہے یہ زبان سدھی ہے مخلوق دے معاملے وچ اس بندے دا دل بھی سدھا ہے کہ اگر خالق دے مخلوق دے معاملے وچ بندے دی زبان سدھی نہیں تا اس بندے دا دل بھی ڈنگا ہے تے ایمان بھی ڈنگا ہے زبانوں تا بندہ چیک کر سکتا ہے خالق دے معاملے دے اندر زبان سدھی ہون دا کیا مطلب خیال کرے میں رفتہ رفتہ بلندی والے پاسے ویدا پیاں بندہ پوڑی تے چڑھ دے نا کہندی زبان سدھی ہے کیویں پتہ لگ سی انسان دی زندگی دیاں ترے حالتاں ہوندیاں بچپن دی حالت ایک جوانی دی حالت دو بڑھاپے دی حالت ترے ہے کوئی بندہ انہاں ترے حالتاں تو خالی نہیں یا بچپن ہے یا جوانی ہے یا بڑھاپا ہے اس سے پہلے فوت ہو گیا تا وکھری گل ہے او اللہ کریم دے قرآن پاک دا ہن اشارہ شروع کرن لگا زبان تا سدھی ہے کہ بندہ بچپن وچ بھی زبان نال توحید دا اعلان کرے ہے جوانی دے اندر بھی زبان نال توحید دا اعلان کرے ہے تے بڑھاپے دے اندر بھی بندہ زبان نال توحید بولے تاں زبان سدھی ہے بچپن دے اندر زبان نال توہین بولیے ہے تے جوانی دے اندر توہین نو چھوڑ گیا ہے شرکیہ کلمات زبان بھی جو نکلن لگے نا بچپن دے جوانی بھی توحید بول دا رہی ہے تے جیر ویلے دنیا تو ٹرن دا ٹائم آیا ہے بڑھاپے دے اندر شرکیہ کلمات زبان جو نکلن لگے ہے اس بندے دی زبان سدھی نہیں رہی زبان لنگی ہو گئی ہے زبان ٹیڑی تا دل بھی ٹیڑا تے ایمان بھی ٹیڑا توحید دلت اچھا میں کھوڑا سنے دوستاں زندگی دیاں ترے حالتاں بچپن جوانی بڑھاپا انہاں ترے حالتاں جی زبان سدھی ہوئے تا زبان نال بندہ مسئلہ کیرا بیان کرے مسئلہ اوہن قرآن پاک دا اشارہ سنے اللہ کریم تیرے انداز تو قربان ونیا بچپن ہوئے کیویں توحید بیان کرنی ہے جوانی ہوئے کیویں توحید بیان کرنی ہے بڑھاپا ہوئے کیویں توحید بیان کرنی ہے 16واں پارہ سورت دنا سورت مریم ہے اللہ فرمان فاتت بھی قومہا تحملوا قالوا یا مریم لقد جئت شیئا فریدا آیت نمبر 27 بغیر خامت دے اللہ نے حضرت مریم نو بیٹا تا فرمایا ہے اپنے بیٹے نو ہتھاں دے جا کے حضرت مریم اپنی قوم دے سامنے آ گئی ہے تے قوم دیاں چیخاں نکل گئیاں مریم صدیقہ ایک ایرا برا کام کر کے دوسرے سامنے آ گئی وہ ملیاں کھڑ گئی اخت ہارون ما کانا ابوک امرا سوئن وما کانت امک بغی اے ہارون دی ہمشیرہ اے ہارون حضرت مریم دا بھائی ہے حضرت ہارون علیہ السلام دے ناؤ تین دا ناوی ہارون رکھا گیا ہے ہارون دی ہمشیرہ ابا بھی تیرا نیک ہے اممہ بھی تیری نیک ہے اولاد دیاں سروں دے والدہ دیاں والدہ دا والدین نیک تو کی میں بری نکل پئی بغیر شادی دے بیٹا اللہ فرمان فاشارت الی حضرت مریم نے اشارہ کیتا ہے میرا سر نہ کھاؤ یہ گل باندھ کرنی نے معصوم بچے نال کر گھنو اور زیادہ قوم والے بندے حیران تھی گئے تیاں کھڑ گئے ہے قالوں کیف نکلم من کان فی المہد صبی
عقل دی گل کر دودھ پیون والے معصوم بچے بھی کریں بچپن دے اندر گل نہ کریں دے انہیں نا جس ویلے قوم حیران تھی رب العالمین نے عیسیٰ علیہ السلام دی زبان وچوں بچپن دے اندر مسئلہ توحید بیان کروا دیتا اے بچپن دے اندر توحید دی مثال کیویں بیان کریں دے پینا اماں دی صفائی بعد وچ اماں دی پاک دامنی دا بیان بعد وچ تے اللہ دی توحید دا بیان پہلے ہے سمندر کودے دے اندر بند ہو گیا ہے قال انی عبد اللہ عیسیٰ علیہ السلام نے نہیں فرمایا ان اللہ میں اللہ ہاں نا عیسیٰ علیہ السلام نے نہیں فرمایا انا ابن اللہ میں اللہ دا بیٹا ہاں عیسیٰ علیہ السلام نے نہیں فرمایا انا نور من نور اللہ میں اللہ دے نور وچوں نور نکلایا ہاں نہیں نہیں میں اللہ نا اللہ دا بیٹا نا اللہ دی جد نا اللہ دے نور وچوں نور نا عیسیٰ علیہ السلام فرماون لگے انی لغا شدہ آتینا حکما و علما حضرت یوسف علیہ السلام جوانی نو پہنچ گئے نا تے ورغلامن لگیے والدہ بن کے پالن والی قرآن پاک دل نوزے نا وراودتہ اللتی ہوا فی بیتہا عن نفسہ وغلقت الابواب وقالت حیت لک ورغلامن لگی سلیخہ والدہ بن کے پالن والی دروازے بھی سارے بند چکی دینا آکھن لگی جلدی کر جوانی دے عالم وچ بھی حضرت یوسف علیہ السلام دی زبان تے رب العالمین دی توحید دا نعرہ آئے ہے دروازے والے پاسے دوڑ پہ حضرت یوسف جوان آکھن لگی ہے قال معاذ اللہ یہ توحید بچپن ہوئے تمی زبان اللہ دی توحید دا اعلان جوانی ہوئے تمی زبان اللہ دی توحید دا اعلان تے حضرت علی حیدر کرار رضی اللہ تعالیٰ فرمینا کونے دے اندر پود پیا ہویا ہے مٹی دے پتھر دا بنا ہویا سلیخہ نے وہیں کے کپڑے نال پودنوں کا چھوڑے یوسف علیہ السلام حیران ہو کے فرماون لگے ہے اس بدنوں کیوں کپڑے نال کجیں دی پئی زلیخا کھن لگی یہ میرا معبود ہے میں نو اس تو حیاں دے ہے تینوں برے کام دی توجہ دیون لگی حضرت یوسف علیہ السلام نے تڑپ کے فرمایا زلیخا تو مٹی دے پتھر دے بنے بت کو لو حیاں کرے یہ سندا بھی نہیں دیکھدا بھی نہیں یہ نو پتہ ہی نہیں تے میں یوسف علیہ السلام جی دے خدا دا حیاں کیویں نہ کراں اے میرے سامنے رب العالمین دی لاریب کتاب تے سورت دنا سورت القصص تفصیل نہ اشارہ سورت القصص ایک اور جوان میں نو نظر آئے اللہ دی توحید دا مسئلہ بیان کریں دا ہویا تے میرے سامنے آیت نمبر 24 کھلی ہو یہ سورت القصص دیویمہ پارا فَاسَقَا لَهُمَا سُمَّتَ وَاللَّهِ لَذِّلَّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا نُزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ کس سے توڑے سنے ہوئے تے میں اشارہ بھی جو سنا مڑے جیرولے موسیٰ علیہ السلام مصر بھی جو نکلے بھی جو فرعون دا ڈروی نالے متا پگڑ گھنن تے بندے دے قتل دے اندر جوابی میں نو قتل نہ کر چھوڑے نا تے مدین دے کھوتے من پہنچے ہے آجڑی بکریاں نو پانی پلے دے پین تے ڈونا او جوان بچیاں او بکریاں پاسے تے گھن کے کھلوتیاں ہوئیاں موسیٰ علیہ السلام حال پوچھے دیواں کھن لگیاں جتنے دونی باقی آجڑی پانی پلا کے واپس نہ چلنے ونجنا اساں دا کھو دے نیڑے ہی نہیں ونجنا حضرت موسیٰ علیہ السلام بکریاں انہاں دی جنگ دیاں والے پاسے گئے دیر بھی نہیں لئی بوکا چھکے دے گئے دے پانی پلے دے گئے حالانکہ
کم از کم ڈاڈا بندے رل کے اس خوبی جو بوکے نو چھک کے پانی بکرے نو پلے نہان لیکن آپ صلی اللہ علیہ وسلم فرمیدن بخاری شریف وچے اللہ دے ہی پیغمبر وچ 40 جنتی جوانہ دی طاقت ہوں دیئے بوکا چھکیں دے گئن پانی پلیں دے گئن بکریاں انہاں دے حوالے کر کے حضرت موسیٰ علیہ السلام چھانت لے ونج بیٹھے نا تے ہون جوان دی جوانی دی انداز وچ اللہ کریم دی توحید دا اعلان سنے ہے رب انی لما نزلت الیہ من خیر فقیر اے میرے رب جملہ سنے نہ ہونا قرآن پاک دے اندر 2 لفظ بڑے عجیب ہیں ایک اب تے دوجا رب اب ابا اگر کہ غیرت مند بندے تو پوچھا منجے تیرے بھائی کتنے تیرے بیٹے کتنے چاچے تے مامے کتنے پتریر کتنے خوش ہو گئے جواب دے سی اگر کہ غیرت مند بندے تو پوچھا ونجے تیرے والد کتنے لئی جھگڑا دے فساد شروع تھی ونجنے ہے تینو حیاء بھی نہ یا سوال کریں دے ہوئے کیونکہ جسم دے حلالیاں واسطے نسب دے حلالیاں واسطے اب ہکو ہے تے عقیدے دے حلالیاں واسطے رب ہکو ہے اگلی گال جسم دا حلالی بندہ جسم دا حلالی بندہ آپ دوچھا برداشت نہیں کریں دا تکڑے بیٹھے ہو جسم دا حلالی بندہ نسب دا حلالی بندہ آپ دوچھا برداشت نہیں کریں دا تا عقیدے دا حلالی بندہ رب بھی دوچھا برداشت نہیں کریں دا کرنٹ بدھاؤ بس توجہ قرآن پاک کل میں پوچھے قرآن انبیاء کرام کتنے رب العالمین دے قرآن میں نو جواب دیتے بے شمار کئی رسولان دا ذکر دا سا اللہ کریم فرمے دے میرے محمود تنو سنایا ہے تے بہت سارا دا نہیں سنایا اللہ دے پیغمبر بے شمار رسول بے شمار انبیاء کرام بے شمار قرآن پاک اولیاء کرام کتنے نا قرآن جواب دیتے اولیاء کرامی بے شمار مومنین کتنے مومنین بھی بے شمار شہداء کتنے بے شمار صدیقین کتنے بے شمار تے میں قرآن پاک گل پوچھے رب کتنے قرآن پاک دا انداز جلالی تے جذباتی ہو گیا ہے فارش والے بندے زمین تے راون والے زمین تے راون والا انسان آپ دوجھا برداشت نہیں کریں دا تا عرش برین والا اللہ بھی رب دوجھا برداشت نہیں کریں دا جوانی دے اندر توحید دی مثال رب انی لما نزلت الیہ من خیر فقیر چھانت لیٹے اگلا بیٹھن موسیٰ علیہ السلام دے دعا منگ دے پین اللہ میں نو بھوک لگی ہے روٹی دے انتظام کریا چاہ اللہ میں پردیسیاں میرا واقفی کوئی نہیں تے تقریباً 10 دن تے داراتی نا مفسرین گرام نے سفر لکھا ہے پیچھو دشمنہ دا خطرہ ہی نالے ہے اللہ جائے پناوی میرے کول اور کوئی نہیں بھوک لگی ہے پروردگار انتظام کر میں کونہ فقیر اللہ تو قدیر ہے تے میں فقیراں تقدیر ہستی کھلوتی آئی تو ساتا روٹی منگ دے پہ ہوں میرے پیارے کلیم میں اللہ تنو روٹی بھی دے ساں تے روٹی پکاون والی بھی نال دے ساں اوہ ہویا
اے میرے سامنے 16واں پارا جوانی دے اندر توحید دی مثال سنے زبان نال رب العالمین فرمائیں میرے حبیب صلی اللہ علیہ وسلم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا یہ حوالہ ہے آیت نمبر 42 ذکر کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم قرآن باغی حضرت ابراہیم علیہ السلام دا اللہ حضرت ابراہیم علیہ السلام کون ہے فرمایا انہو کان صدیقا نبیّا اعلیٰ درجے دا سچا پیغمبر اللہ تے کتنا اعلیٰ درجے دا سچا سچا بیان کریں دے ویلے بندہ والد لحاظ کریں دے لیکن جس ویلے سچ بیان کرن دا ٹائم آئے حضرت ابراہیم علیہ السلام نے ابے دا لحاظ بھی نہیں کیتا فرماون لگے میرے پیارے ابا جی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا معبود بنن دیاں ترے شرطاں نظر نیاز منت منوتی سجدہ طواف خائبانہ پکار بندہ اس دیاں کرے عبادتاں دیاں کرے جن اندر ترے شرطاں موجود ہوئے نا تے جنہ دیاں منتا منو دیاں نظرہ نیازاں تو ونگے دینے ہیں سجدہ طواف تو ونگے کرنے ابا انہاں دے اندر معبود بنن دی ایک بھی شرط موجود نہیں ہے لا یسمع تیریاں پکاراں سن دے نہیں چلنا تھا ناچ ویسے باندے تالے کھولو سارے دوست خیبانہ پکارا سننا لا کونے محبت نال کونے تے